تمام دوستاں نوں شہباز سلوکی والیے دی طرفوں السلام علیکم۔ جناب، اسی صبح توں تہانوں ایہہ جیہڑا پچھے سیلاب آیا اے، ایہدی اپڈیٹ دے رہے آں۔ اس توں پہلوں چوہدری ذیشان صاحب سن، تہانوں اپڈیٹ کیتا اوہناں 2 دن، تے اج تہاڈا اپنا ویر شہباز سلوکی والیہ آ گیا۔ ایہہ ویکھو جناب، پانی دی صورتحال، کتھوں کتھوں دنیا آئی اے پانی ویکھن۔ انجوائے وی کر رہے نیں پانی نوں، تے ضرور کرنا چاہیدا، لیکن اللہ تعالیٰ توں اپنے گناہواں دی معافی وی منگنی چاہیدی اے کہ اسی کم سدھے سدھے کریے۔ تے ایہہ ویکھو جناب، لوکاں دا اپنا جیہڑا مال مویشی سی کڈھ لیا، کئیاں دا رڑھ گیا تے کئی اونج ای رڑھ کے بیٹھے نیں۔ جیہڑے کرونے چ قابو آئے سن، اوہناں دی اونج رڑھ گئیاں نیں بیڑیاں۔ تے اللہ دی طرفوں عذاب نیں ساڈے تے، اپنے اعمال درست کریے تاکہ ایہناں قدرتی آفات توں اسی بچ سکیے۔ تے جناب، ہن ساڈی محکمے دے بندے نال گل ہوئی اے تے اس سانوں دسیا کہ پانی جیہڑا اوہ اگے نالوں گھٹدا پیا تے امید کرنے آں کہ کل تک تھلے آ جائے گا۔ ہاں جی، ایہہ ساڈے بٹ صاحب نیں، توقیر بٹ صاحب۔ ایہہ نواں لاہور توں پانی ویکھن آئے نیں صرف۔ ایدھر آؤ جی، چاچے ہوراں نوں پچھیے، کیونکہ وڈیرے بندے بہتر جاندے نیں اس چیز۔ کی حال اے چاچا جی، ٹھیک او؟ ہتھ ملاؤ چاچا جی، اودھر ویڈیو ول دھیان کرو۔ زندگی دا کوئی پتہ نئیں، اگلی وار تسی ہووو، میں نہ ہوواں، میں ہوواں، تسی نہ ہووو۔ ایہہ ویکھو جناب۔ دسو، مجھ رڑھ گئی۔ ہاں، کی کوئی صورتحال اے؟ مجھ رڑھ گئی اے سنیا چاچے دی۔ کھل کے دسو، ایتھے کھوتیاں دا 50-50 ہزار بندیاں نوں لبھدا پیا تے تہاڈی مجھ رڑھ گئی اے۔ سوئی سی کہ بچھڑ سی؟ تیار سی، تیار، پہلے جھوٹی۔ ہاں۔ دسو۔ دسو۔ بولو، دسدے کیوں نئیں؟ دسو نا۔ آنکھوں میری آنکھوں۔ پریشان نیں۔ صدمہ لگ پریشان نیں تے چوکھا ای صدمہ، ماڑا بندہ سی، مجھ روڑھ بیٹھا۔ تے اج 2-3 لکھ دی مجھ لبھدی اے، 2-3 لکھ رڑھ گیا، ہن باقی چپ ای رہ گئی چاچے کول۔ بابے کول چپ ای رہ گئی اے ہن۔ مجھ اک سی، اوہ وی کلے توں جاندی رہی۔ ہے بھائی دیاں تے ضرور رڑھیاں ہن۔ ایہدی ویڑ کی رڑھ گئی اے؟ ایہدی اونج ای کرونے توں رڑھی۔ ایہہ ویکھو جناب، لوک فیملیاں دے نال آ رہے نیں، کوئی سموسے لے کے آ رہیا، کوئی پکوڑے لے کے آ رہیا تے بڑا انجوائے کر رہے نیں۔ ایہہ ویکھو موٹر سائیکلاں تے آہ چاچو ہوری آ گئے نیں۔ ایہناں دے ایتھے بڑے پٹھے سن، 10-12 کلے ایہناں دی جوار سی تے رڑھ گئی اے، ڈب گئی اے۔ ڈھانچے دا سی کوئی 2 کلے، اک کٹا وی سنیا جاندا رہیا۔ تے اوہ ہن کی فیر پانی دے بارے کوئی دسو سانوں۔ پانی ہن تے لہندا پیا۔ اچھا، آہندے نیں پئے لہندا پیا پانی، گھٹ گیا۔ ایہہ فصلاں فصلاں جیہڑیاں نیں اوہ رڑھ گئیاں نیں جناب۔ ایہہ پچھے ساری مونجی دی فصل سی، دھان دی، تے فصلاں تباہ ہو گئیاں نیں، ٹھیک اے۔ تے بڑی پریشانی بن گئی اے ماڑیاں بندیاں واسطے، تگڑیاں واسطے۔ ایتھے تقریباً کوئی 200-250 ایکڑ دھان کاشت ہوئی سی۔ سارا دن میں ایتھے ای بھیڈاں چگانا واں، مینوں پتہ اے سارا۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو جناب، ایہہ ساری دھان دی فصل سی، تباہ ہو گئی اے۔ تے دھیان نال ای بنان۔ ایدھر ہن۔ کوئی حال نئیں رہیا جناب، عوام سیلفیاں بنا رہی اے۔ ہاں، ایتھے سیلفیاں دی پئی اے کئیاں نوں۔ پاکستانی عوام اے، اینی اینی ٹینشن ایہناں نوں کجھ نئیں آندی۔ ایدھروں بناؤ جی، پچھے وکھاؤ، ایدھر آؤ۔ آہ لالا سرا آ گیا قصائی، ایہدے 6 کلے ٹینڈے رڑھ گئے۔ سرو قصائی دے ٹینڈے بڑے۔ ایہدی بنا۔ ہاں جی، آؤ جی، ایہہ بھائی ہوراں دے سنیا۔ السلام علیکم، کی حال اے سر جی، ٹھیک او؟ تے کی کوئی مال مویشی، کوئی فصل فصل بچی اے تہاڈی؟ آہ سیلاب آیا۔ 25 کلے مونجی رڑھ گئی آ، 50-60 گائیں سن، اوہ رڑھ گئیاں نیں۔ تے میرا تے بڑا برا حال ہو گیا۔ تے بالے چھت وی رڑھ گئی اے، ہیں؟ تے میں تے ایتھے بیٹھا، ایہناں دی جان نوں پیا رونا۔ جوار وی۔ جناب، ایہہ ساڈے اک ایتھے کاشتکار نیں، ایہناں دے بیلے چ کوئی دوانے سن، اوہ تے ایہناں کھوہ لئے نیں تے ہن ایہہ اگوں ایہناں سیال دی سبزی لاندے سن پئے، کدو شدو لائے سن ایہناں، جاندے رہی ہر شے ایہناں دی۔ 10-12۔ مبارکباد اے۔ ٹھیک اے، واقعی تساں آکھیا سی کہ تبدیلی آوے گی۔ یقین کرو، کوئی بندہ ایسا نہیں جس نے آکھیا اسی نہیں غریب، سب آہندے نیں اسی امیر ہاں۔ ویری گڈ عمران خان صاحب۔ آ بھائی، عینک والے ول کر ذرا۔ پورا بھائی آ۔ بھائی جی بڑا چشمہ پا کے آئے نیں، شاید زندگی چ پہلی وار اینا پانی ویکھیا نیں تے پانی نوں انجوائے کرن آئے نیں، سیلاب نوں۔ ذرا دسو ویر جی، چشمہ اپنا ہی اے؟ ہاں جی، اپنا ہی۔ اچھا، کنے دا لیا جے؟ لین چولاں نہ مار۔ پا اتے چشمہ۔ چلو۔ ہاں جی، آہو نا، ایہہ تہاڈا پوایا نا، ایہہ نہ پاؤ تسی، تے ایہہ ذرا سیریس ہو کے یوٹیوب تے چاڑھنی۔ اچھا ویر جی، کتھوں، رکھاں دے ہو؟ ہاں جی، رکھ دے۔ تے ایہہ پانی آ گیا، تے کی ایہدے بارے تسی کوئی حکومت اگے کی تہاڈا سوال اے، کوئی جیہڑے مسائل پیدا ہوئے نیں، ایہدے بارے دسو ہاں ویر جی ذرا۔ مسائل تے ساڈے جیہڑا نا پنڈ چ اونج ای بڑے زیادہ نیں۔ اچھا۔ پانی تے بعد وچ، اس توں علاوہ پہلے ساڈے پنڈ وچ جیہڑا نا سب توں پہلے نکاسی دا حل نہیں ہے۔ بالکل، میں وی جاندا رہنا، بڑی حالات خراب نیں، رکھ کلاں دا اے ویر اے اپنا۔ نکاسی توں علاوہ دوجا مسئلہ جیہڑا ساڈا روڈ ای نہیں ہے، ایہہ تے بعد دا مسئلہ سارا۔ ایہہ تے کدی کدھرے ہو گیا، سال بعد ہو گیا، 2 سال بعد۔ اوہ تے ڈیلی دا گزر اے۔ اوتھے مہمان آندے نیں، تسی وی آئے ہو۔ انج ای گل اے، روز۔ تساں وی ویکھیا۔ میں بھیڈاں چگانا ایتھے ای۔ ویکھیا ہونا سی سارا معاملہ۔ ہاں، ویہنا میں ویر جی۔ تے ایہہ جیہڑے ساڈے ایم این اے نیں چیمہ صاحب، میں جدوں دی ہوش سنبھالی اے نواز شریف دی حکومت ویکھی تے ایہناں توں تناں پنڈاں دے مسئلے حل نہیں ہوئے، ٹھیک اے۔ یقین کرو، اسی کٹھوڑ وی گئے آں، تسی نہیں لبھے۔ تے گل اوتھے تہاڈے نال کھل کے ہونی سی کہ تسی ووٹ لین دی واری بھجے آؤندے ہو، فیر تہاڈا نیتا دیندار وی بھرا ہوندا اے تے چوہدری فلانا وی تہاڈا بھرا ہوندا اے۔ ہن تہانوں کوئی یاد نہیں کہ نیتا ڈبدا پیا تے فلانا تردا پیا، ہن تہانوں کوئی پتہ نہیں۔ لیکن ساڈی عوام ایڈی بھولی اے کہ سانوں کوئی جٹ توڑی دی پنڈ دے چھڑے تے اسی مگر ووٹ دے دینے آں۔ یقین کرو، میں کسے سیاسی پارٹی دا بندہ نہیں، لیکن خان نے سانوں ایہہ شعور دتا اے کہ ووٹ اوہنوں دیو جیہڑا اس قابل اے۔ ٹھیک اے، تے چیمہ صاحب، ایتکی تسی اگلی وار ووٹ لین آئے، کم از کم منڈیالہ چٹھہ، سلوکی چٹھہ، رکھ کلاں، ایہناں تناں پنڈاں دی سوچ کے آویا جے، تناں پنڈاں دی عوام کھلی۔ ٹھیک اے، میں اک چھیڑو بھیڈاں چگان والا باشعور ہو گیا، تے ایہہ تے سارے لوک پڑھے لکھے نیں۔ 4 سال ہو گئے نیں، اساں تہاڈی شکل نہیں ویکھی۔ ٹھیک اے، تے تہاڈے ایڈے ساں اسی تے نواز شریف دی حکومت اے۔ عمران خان ساڈا ماما کوئی نہیں، تسی وی سانوں شکل وکھانوں وی گئے ہو۔ ٹھیک اے، تے ایہہ چونہہ پنڈاں چ ذرا سوچ کے آویا جے، ایہہ تہانوں ساڈے ولوں نا اک سمجھو کہ دھمکی اے۔ ہاں، چیلنج نہیں، دھمکی اے۔ ہاں جی، ہن میں اس ٹائم، ایہہ نیں ساڈے ویر تے ایہناں نال تہاڈی گل بات کرانے آں۔ جی، کی ناں اے تہاڈا نے؟ ضیغم عباس۔ ضیغم عباس صاحب نیں، ایہناں دا ذرا جیہڑا نقصان ہویا ایہناں دا، یا جو ایہناں نال ایس سیلاب دی وجہ توں ہویا اے، اوہ ایہناں دی زبانی سننے آں جی، ضیغم صاحب۔ ہاں جی، ساڈا بادشاہ فصل سی، اوہ وی تباہ ہو گیا۔ جی۔ تے کڑ سی ساڈی تروں گاڈراں تے، اوہ وی ڈگ پئی اے۔ تے ایہہ ویر ہوریں دسدے پئے نیں کہ آہ بیک سائیڈ تے ساری میری مونجی سی، کوئی 6-7 کلے جاندی رہی اے۔ سامنے وچارا بیٹھا اے، اپنی فیملی دے نال بیٹھا اے، بڑا پریشان ہو کے۔ تے ایہہ درختاں چ میں سارا دن ایتھے ای بھیڈاں چگاندا جے میں وی۔ ایہہ درختاں چ ایہدی کڑ سی تقریباً کوئی تناں گاڈراں تے، تے کوئی پنج ست مجھاں سو۔ وچارا غریب آدمی اے ساڈے ہار، تے ہر شے جاندی رہی سو، مجھاں ای کوئی دو ترے بچائیاں سو، جنا بھج نس، کلا بندہ سی۔ تے مونجی ویکھ لو تہاڈے سامنے، اتوں پانی لنگھدا پیا۔ اوہ اک ٹوٹا پتہ نہیں ہور کسے گھر دا اے تے بڑا پریشان ہو کے تے ایس ٹائم بیٹھا دریا دے کنارے تے۔ جناب، سانوں ایہہ حکومتی جیہڑے ساڈے اتے وزیر نیں یا ساڈے جو ایم این اے نیں، اوہناں نوں چاہیدا اے کہ ایس علاقے دا ضرور وزٹ کرن، ٹھیک اے۔ جیہڑے نشیبی علاقے سن، جنہاں چ منڈیالہ چٹھہ، رکھ کلاں، سلوکی چٹھہ، اوہدے کافی فصلاں تباہ ہوئیاں نیں۔ تے کوٹ بیلا وچ ذرا، تے اوہدا وی ذرا ساڈی اپنے جناب ایم این اے جناب احمد چٹھہ صاحب، جیہڑے کہ بزدار صاحب دے مشیر نیں، انہاں نوں چاہیدا اے کہ انہاں علاقیاں دا ذرا دورہ کرن تے ایہہ جیہڑے ساڈے ہار ماڑے غریب کسان سن، انہاں دیاں جیہڑیاں فصلاں دا نقصان ہویا اے، انہاں دا ازالہ کیتا جائے تاکہ دوبارہ اپنے پیراں تے کھڑے ہو کے اپنی زندگی دا پہیہ چلا سکن۔ ٹھیک اے، تے اسی تہانوں ایہہ پانی دی اپڈیٹ جیہڑی اے، اسی تہانوں دیندے رہواں گے۔ تے اک واری فیر تمام دوستاں اگے ریکویسٹ اے کہ سانوں جیہڑے نیں اللہ تعالیٰ ول وی رجوع کرنا چاہیدا اے۔ ایہہ قدرتی آفات اللہ ولوں آؤندیاں رہندیاں نیں۔ تے ہور کوئی تسی ضیغم صاحب دسنا چاہندے ہو؟ نہیں، ساڈا ایہہ کجھ ای بھائی، جو کوئی ساڈا فصل تباہ ہویا، ساڈی مونجی 6-7 کلو وی جاندی رہی اے، دو ڈنگر وی جاندے رہے نیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہاں جی، بالکل سر، کوئی جھوٹ نہیں۔ میں ایتھے سارا دن بھیڈاں چگاندا جے۔ میں واقعی جاننا اس بندے دے ایتھے سب کجھ سی، جیہدے اتوں پانی لگدا پیا، اٹاں اٹاں رڑھ گئیاں نیں۔ ہن جدوں کوئی سیلاب گھٹے گا تے فیر ایہہ لبھے گا کی کی اٹاں گاڈر جیہڑے کوئی شتیر ہے سن، اوہ جاندے رہے نیں۔ تے ویرو، بائے بائے۔